یہ تے ساڈا حوصلہ مولویاں دا حوصلہ نا. یہ بھی آندا نبی کول ہی نے تے سپیکر لا کے کھپ بھی آپ ہی پائی جاندا. یہ تے ساڈا حوصلہ. اللہ سمجھن دی توفیق عطا فرما. یہ بھی آندا کہ آقا ایتھے تشریف فرمانے تے بازاں بھی آپ ہی کری جاندا. یہ بھی آندا کہ آقا ایتھے تشریف فرمانے تے جمعے بھی آپ ہی پڑھائی جاندا. یہ بھی آندا اللہ تے نبی ایتھے تشریف فرمانے تے جماعتاں بھی آپ ہی کروائی جاندا. تے قرآن کی آندا لا ترفعوا جے نبی کول ہوئے تے پھر مولوی نو واز کرن دی لوڑ. جے واز کردا تے پھر نبی دا گستاخ بندا ہے. تے جے گستاخ بنے تے پھر دائرہ اسلام چو خارج ہوندا. مسلک اہل حدیث ہے ہر جگہ تے حاضر ناظر ذات نبی دی نہیں, اپنے علم نال ہر جگہ تے حاضر ناظر صرف عرش والا خدا ہے. اللہ فرماندے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. میرے پاک پیغمبر تے قرآن نازل ہو. ایک صحابی نے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ, آواز انہاں دی قدرتی طور تے ذرا بلند سی, طبیعتاں الا نکل دی, سا ہی نہیں نکلدا. اے صحابی نے حضرت ثابت دی آواز قدرتی طور تے ذرا بھاری. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں, آج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات اللہ دی توفیق نال کثیر تعداد اندر تشریف فرما ہو اور علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو, اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا کہ اللہ ساڈی ساریاں دی اج دی اس حاضری نو اپنے دربار اندر مقبول و منظور فرمائے. اور جن احباب نے نوجوان جماعت دے بزرگاں یوتھ فورس دے نوجوان اور برادرم حاجی سردار محمد گجر اور انہاں دے رفقا جس ذوق اور محبت دے نال اس پروگرام دا انعقاد کیتا ہے, اللہ انہاں دی اس محنت اور کوشش نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے. دنیا دے اندر انسان دے ذمے بہت سارے حق نے. اولاد دے حق والدین دے ذمے, والدین دے حقوق اولاد دے ذمے, استاد دے حق شاگردان دے ذمے, شاگردان دے حقوق اولاد دے ذمے, بڑیاں دے حقوق چھوٹیاں دے ذمے اور چھوٹیاں دے حقوق بڑیاں دے ذمے,
خطیب امام دے حقوق مقتدیاں دے ذمے اور مقتدیاں دے حقوق امام اور خطیب دے ذمے، یہ سارے ایک دوسرے دے حق حقوق نے جڑے ہر انسان نو ادا کرنے چاہیے نے اور ہر ممکن کوشش کرنی چاہیے۔ کچھ حق جڑے نے وہ آمنہ دے لال جناب محمد علیہ السلام دے امت دے ذمے نے، نبی دا امت دے ذمے حق اے وے کہ اس نبی تے ایمان لے آندا جائے۔ نمبر 2، پیغمبر دی اطاعت کیتی جائے۔ نمبر 3، آمنہ دے لال علیہ السلام نال سارے نالوں بڑھ کے محبت کیتی جائے۔ اور نمبر 4، اس نبی دا حق اے وے کہ اس نبی دا ادب کیتا جائے، احترام کیتا جائے، نبی دی عزت کیتی جائے، توقیر کیتی جائے۔ اے نبی دے حق امت دے ذمے نے کہ پیارے پیغمبر علیہ السلام تے ایمان لے آندا جائے۔ فیصلہ بادیو اے بات ذہن نشین فرمانا کہ کوئی بندہ نماز تے نماز پڑھدا جائے، روزیاں تے روزے رکھدا جائے، حج تے حج کردا جائے، عمریاں تے عمرے کردا جائے، صدقیاں تے صدقے کردا جائے، خیراتاں تے خیراتاں دیندا جائے، غریباں دیاں خدمتاں کردا جائے، بے وگان دا تعاون کردا جائے اور رفاع عامہ دے عام کم کردا جائے، اور جب تک آمنہ دے لال دی نبوت اور آپ دی ختم نبوت ایمان نہیں ہوئے گا مسلمان ہو سکے گا۔ اور یہ ساریاں چیزاں اللہ دے دربار اندر ایک رائی دے دانے دے برابر بھی اینو فائدہ نہیں پہنچا سکن گیا۔ اس واسطے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی نبوت و رسالت تے ایمان لے آنا ضروری ہے۔ اور اے بات بھی ذہن نشین فرما لو، ایک بندہ ساری زندگی اللہ ذوالجلال دی توحید تے ایمان رکھدا، میرے پیغمبر دی رسالت تے نبوت تے ایمان نہیں، وہ تد بھی مسلمان نہیں۔ اور اگر اللہ ذوالجلال دے نبی دی نبوت و رسالت تے ایمان رکھدا لیکن اللہ دی وحدانیت تے ایمان نہیں تے او بندہ بھی بولو مسلمان، او بھی بندہ مسلمان نہیں۔ اللہ دی ذات تے ایمان لے آنا ضروری ہے، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نبوت اور آپ دی ختم نبوت تے ایمان لے آنا ضروری ہے، جدے بارے خود اللہ دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے ما کان محمد کہہ دو صلی اللہ، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ پیارے پیغمبر علیہ السلام تے اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے، آپ علیہ الصلوۃ والسلام نو خاتم النبیین بنا دیتا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے ہن قیامت دیاں دیواراں تک میرے نبی دے وعد بولو کوئی نبی آ سکدا؟ قیامت تک کوئی نبی نہیں آ سکدا۔ اور اس واسطے مسلک اہل
والی حدیث وے او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا اور نبوت دے بوئے نو ہے مار آیا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں اور دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا اوے روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور اسے واسطے تے مسئلہ اہل حدیث ہے وے کہ لوگو اللہ نے آمینہ دے لال تے نبوت دا دروازہ بند کر دیتا ہے اور پیارے پیغمبر علیہ السلام نو او وقار او شان او عظمت اور او رفعت عطا فرمائیے کہ اللہ نے سارے انبیاء دیاں خوبیاں اکٹھیاں کر کے آمینہ دے لال وچ رکھ دتیاں نے اور ساری کائنات دیاں خوبیاں مصطفیٰ وچ جمع کر دتیاں نعرہ تکبیر شان مصطفیٰ حضرت مصطفیٰ قاری محمد حنیف صاحب ربانی پیغمبر علیہ السلام دا حق ایوے اس نبی تے ایمان لے آندا جائے جب تک آمینہ دے لال دی نبوت اور ختم نبوت ایمان نہیں ہوئے گا بندہ مسلمان ہوئے گا مسلمان نہیں ہو سکے گا نبی دا پہلا حق ایوے او دے نال ایمان لے آندا جائے میرے پیغمبر علیہ السلام دا دوسرا حق ایوے اس پیغمبر دی تابعداری کیتی جائے نبی دی فرما برداری کیتی جائے اور میں قربان جاواں سونے تواڈے جان ساراں تواڈے وفاداراں تواڈے پروانیاں تو جنہاں نے تابعداریاں دا حق ادا کر کے دکھا دیتا ہے اللہ اللہ اج میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں صحابہ دی جماعت میرے آقا دے سامنے میں سبحان اللہ پاک پیغمبر علیہ السلام نے اندر کسے ساتھی واسطے ارشاد فرمایا اجلسو اجلسو بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا اجلسو بیٹھ جاؤ انج میرے آقا دا ایک پروانہ مسجد دے دروازے دے اندر جتیاں دے کول آیا اجے جتیاں دے لاگے پہنچے آئے تے میرے آقا فرما دے نے اجلسو بیٹھ جاؤ اللہ ذوالجلال دی قسم نبی دا پروانہ جتیاں دے وچ ہی بیٹھ جاندا ہے جتیاں دے وچ ہی بیٹھ جاندا ہے ساڈی تابعداری تے اپنی مرضی دی بن گئی ہے نا ساڈی تابعداری تے اپنے رنگ ٹنگ دیے دعا کریا کر اللہ مینوں تینوں صحیح مانیا چ نبی دا تابعدار بنا دے نبی دا اطاعت گزار
گزار بنا دے وے ساڈی تابعداری اینی ہے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے ہن تیری نماز تیرا روزہ حق تے اے بندا جدا کلمہ پڑھی دا او دی ہر گل تے عمل کری دیے اور جدا کلمہ پڑھی دا اس پاک پیغمبر دی تابعداریاں کرن دا حق بندا ہے اور سونے حق بندا جدا کلمہ پڑھیا ہے نماز بھی او دے ورگی پڑھی جائے جدا کلمہ پڑھیا ہے روزہ او دے جیسا رکھیا جائے جدا کلمہ پڑھیا ہے حج او دے حکم دے مطابق کیتا جائے جدا کلمہ پڑھیا ہے صدقہ خیرات او دے فرمان دے مطابق کیتا جائے اور میری تیری بد نصیبی ہے کہ کلمہ دے مصطفیٰ دا پڑھدا اور نماز اپنے مولوی دے مطابق پڑھنا کلمہ دے مصطفیٰ دا پڑھنا ایصال ثواب دا طریقہ اپنے مولوی دے پیچھے چلنا کعبہ دے رب دی قسم اور نیکی اثر دے اندر وہی نیکی ہوئے گی جدے تے آمنہ دے لال بھی مہر لگی اور یہی مسلک اہل حدیث ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے الفاظ آپ دے پیغام تے فرمان دے مطابق اور جدے تے نبی دی مور نہ ہوئے بولو نیکی بن سکدی گج کے بولو نیکی بن سکدی آمینہ دے لال دی مور ہوئے سبحان اللہ ایک دن آمینہ دے لال جناب محمد علیہ السلام ایک صحابی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے آقا علیہ السلام کھجوراں دا ٹھیر یا غلے دا ٹھیر آپ فرماندے نے ابو ہریرہ اے صدقے دا مال دھیان رکھی کوئی چور ڈاکو نہ پہ جائے ابو ہریرہ لیٹے نے آرام فرما رہے نے ادھی کو رات ویلے ایک پائیا آیا ایک بیلی آیا چادر وچھائی تے جنہ کو ہو سکتا سی نا چادر چ پا لیا تے گٹھڑی بن کے مگر پیچھے سٹ لئیے تے ٹر پیا حضرت ابو ہریرہ نو جاگ آ گئی ہے باں تو پھڑ لیا تے فرماندے نے میں تینو اللہ دے نبی دی خدمت آپ دی عدالت دے اندر پیش کراں گا کہنے لگا تیری مہربانی ہے غریب آدمی نکے نکے بال نے تے میرے حال تے رحم کر آج میں وعدہ کرنا اگوں نہیں آواں گا ترس آ گیا مومن بندہ مسلمان بندہ دل دا بڑا نرم ہوندا دعا کرو اللہ ساڈے بھی دل نرم فرما چھڑے آمین تے کہہ دیو کریا دے نرم اپنی مرضی نال آمین کہن تے کی حرج ہے اللہ ساڈے ساریاں دے دل نرم فرما دے چھڑ دیتا کہن لگے اگوں نہ آئی بالکل میں کی لینا ہونا اگلی رات پھر ہوئی تے پھر بیلی آیا اون جی پانڈ چکی تے جناب ابو ہریرہ نے پھڑ لیا دوسری رات آیا تے چھوٹ گیا تیسری رات ہوئی نا تے پھر آیا پھر گنڈ چوکے ٹرن لگا نا جناب ابو ہریرہ نے جا کے پکڑ لیا کہنے لگے آج تے معافی نہیں ملنی آج تے چھٹی نہیں ملنی ایک دن ہوندا ہے دو دن ہوندے نے تینوں حیا ہی نہیں ہوندی تیسرا دن ہو گیا تے پھر پہنچو گے آگے آج نہیں چھٹی ملنے انہیں بھی سمجھیا آج ڈاڈا ہاتھ بہ گیا ہے ایک دیوار ہی معافی ہوندی ہے نا ہن کہن لگا جو ترلے کرن لگا منتاں کرن لگا کہن لگا ابو ہریرہ گل سن لے میں تینوں ایک ایسا وظیفہ دس دینا وا او پڑھ کے سمیں گا تے تیرے مال نو چور ڈاکو نقصان نہیں پہنچا سکے گا اچھا وہ کی ہے کہنے لگا اللہ لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من
علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ جنوں آیت الکرسی دے نام نہ یاد کیتا جاندا اے پڑھ لئی رات پڑھ لئی سون لگیا کوئی چور تے ڈاکو تیرے مال نو نقصان نہیں پہنچا سکے گا۔ جناب ابو ہریرہ نے چھڈیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر آئے، اے اللہ دے نبی جی او ایک رات بھی آیا پھر دوجی رات بھی آیا، لے بڑے پائے اونے ہاڑے بڑے پائے تے ترس مینوں آ گیا۔ انہیں آکھیا میں تینوں ایک وظیفہ دس دینا وا، او ایک وظیفہ دس گیا ایک دعا دس گیا ہے۔ آقا فرماندے نے کیڑی دعا ہے؟ جناب ابو ہریرہ نے آیت الکرسی پڑھ کے سنائے، میرے پاک پیغمبر علیہ السلام نے تبسم فرمایا۔ آؤ فرماندے نے ابو ہریرہ ہے تے شیطان سی، ہے تے بولو ہے نا ذرا مسلک اہل حدیث وے اور چنگیا ہون دی مور کنے لائی، چنگیا ہون دی مور لائی تے محمد مصطفیٰ نے لائی ہے۔ گل شیطان نے دسی ہے، وظیفہ او دا دسیا، چنگیا ہون دی مور آمینہ دے لال نے لگا دیتی ہے، اور جدے تے نبی دی مور ہوئے اہل حدیث اونوں ہی اپنے واسطے دین مندا ہے، کیونکہ آمینہ دے لال علیہ السلام تے آج تو 1400 سال پہلا اللہ نے قرآن بنا کے نازل فرمایا۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسے واسطے اہل حدیث دعوت دیندا لوگو نماز او نماز ہے جیڑی آمینہ دے لال نے پڑھ کے دکھائی، روزہ او روزہ جیڑا مصطفیٰ نے رکھ کے دکھایا، او نماز نہیں جدے تے مصطفیٰ دی مور نہیں، او صدقہ نہیں جدے تے نبی دی مور نہیں، او زکات نہیں جدے تے نبی دی مور نہیں، اور مسلک اہل حدیث ہے وے او پاویں کتنے بڑی تو بڑی نیکی ہوئے او نیکی نہیں جدے تے مصطفیٰ دی مور نہیں۔ میم مہر محمدی نور کلمہ، میم مہر محمدی نور کلمہ، ایتھے حکم نہیں غیر ٹکسال دائے، نہیں اس باجو دجا سن جاری، نہیں اس باجو دجا سن جاری، حکم آ گیا جلال دائے، کوئی بندگی نہیں منظور اس دی، کوئی بندگی فیصلہ دیا، کوئی بندگی نہیں منظور اس دی، تے جیڑا غیر دی پیروی پال دائے، ستار بخش جس پاس نہیں مہر کلمہ، بلا شک نمرود دے نال دائے، آمینہ دلال جناب محمد
علیہ الصلوۃ والسلام میں دس رہا ہوں کہ میرے آقا علیہ السلام منبر تے جلوہ افروز نے تشریف فرمانے صحابہ دی جماعت تے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اجلسو بہ جاؤ ایک صحابی پروانہ میرے آقا علیہ السلام دا جتیاں والی جگہ تے کھڑا ہے تے جتیاں دے وچ ہی بہ جاندا ہے آمنہ دے لال علیہ السلام دیاں نظراں پیاں آپ فرماندے نے او پروانیاں میں تینوں تے نہیں سی آکھیا بہ جا میں تے اندر والے ساتھیاں نو فرمایا سی انہاں ساتھیاں نو آکھیا سی بہ جاؤ نبی دے پروانے دا جواب سنو نا عرض کر دینے سونیا میں سمجھیا کہ تساں منو حکم فرمایا تے اللہ دے نبی جی میں ایک قدم بھی چوک کے اگے نہیں رکھیا کتے نبی دے فرمان دی نافرمانی نہ ہو جائے کتے پیغمبر دے حکم دی نافرمانی نہ ہو جائے کتے پیغمبر علیہ السلام دی حکم عدولی نہ ہو جائے اس واسطے میرے آقا علیہ السلام دا امت دے ذمہ حق ایوے کہ سب تو پہلا اس نبی نال ایمان لے آندا جائے نمبر 2 اس نبی دی تابعداری کیتی جائے کیونکہ قرآن اعلان فرما رہا من یطع الرسول فقد اطاع اللہ رب نو میرے نبی نال پیار نہ ہے اللہ نو میرے نبی نال محبت نہیں ہے من یطع الرسول فقد اطاع اللہ جنوں آندے نا کئی اسی جدے نال بہتی محبت ہوئے نا جدے نال بہتا بندے نو پیار ہوئے اسی آنے ہاں وہ میرا ایدہ کوئی فرق نہیں ساڈی گل اکو ہی ہے ساڈی گل اکو ہی ہے وجود وکھرے وکھرے نے ذات وکھری وکھری ہے گل ساڈی کوئی ہے مسلک اہل حدیث ہے اللہ تے او دے رسول دی ذات وکھری وکھری ہے بات دعاں دی ایکو ہی ہے کیونکہ قرآن اعلان فرما رہا من یطع الرسول محبت دی انتہا من یطع الرسول فقد اطاع اللہ اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیا جن نے میرے رسول دی یعنی جن نے محمد مصطفیٰ دی تابعداری کی تھی انج سمجھو انہیں عرش والے رب دی تابعداری کی تھی من یطع الرسول فقد اطاع اللہ نبی دا امت دے ذمہ حق ایوے اس نبی دی اطاعت کیتی جائے نبی دی تابعداری کیتی جائے اور جدو بندہ نبی دا تابعدار بن جائے اپنے آپ نو نبی دے پیچھے چلا دے وے اپنے آپ نو نبی دے پیچھے لگا دے وے آمنہ دے لال دا دامن پھڑ کے آپ نبی دے پیچھے ٹر پیا تے پھر او دا انداز کی بندا ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی چھڑی ساتھ اپنی تے گل کاتھ اپنی بس پیچھے پیچھے چلنا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا جدا پاک نبی دے نال پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی ایک بی بی نے مکے دے وچ کلمہ بولیا ایک بی بی مکے دے وچ کلمہ بولیا آئیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا
اوے بدن اونٹاں نال بن کے بدن اونٹاں نال بن کے دو پھاڑ ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدا کوئی 70 تیاں مار کے دوارے آمدا پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدا جبرائیل دی شکل دا اتار ہو گیا جبرائیل دی شکل دا اتار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام امت دے ذمے نبی دا حق اے وے اس نبی نال ایمان لے آندا جائے نمبر 2 نبی دی اطاعت کیتی جائے فرما برداری کیتی جائے آقا سونیا جے اطاعت کران گے فرما برداریاں کران گے تے پھر نتیجہ کی نکلے گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے قرآن نازل ہو رہا فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ جڑے تابعداریاں کردے نے اللہ رسول دی اطاعت کردے نے ملے گا کی فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا فرمایا سی جنتاں وچ انہاں نوں نبیاں دا صدیقاں دا شہیداں دا تے نیکاں دا ساتھ عطا کر دیواں گے پتہ لگا نبی دا حق اے وے کہ نبی دی اطاعت کیتی جائے اور نمبر 3 نبی دا حق اے وے کہ سارے جگ نالوں بڑھ کے او دے نال محبت کیتی جائے محبت ماں باپ نہ کرو محبت اپنی اولاد نہ کرو رشتہ دارہ نہ کرو اپنے بیٹیاں نہ کرو اپنی بیٹیاں نہ کرو عزیز و اقارب نہ کرو اپنی برادری نہ کرو کوئی شک نہیں محبت کرنے چ کوئی حرج نہیں سارے انا محبت کرو پر سب نالوں بڑھ کے محبت آمنہ دے در یتیم نال کرو قرآن اعلان فرما رہا فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم قرآن میں تیری عظمت تو صدقے جاواں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين
اللہ فرماتے نے محبت جتوں تک محبت دا تعلق ہے، ان کان آباؤکم اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تواڈیاں بہناں تے تواڈے بھرا و ازواجکم تواڈے خاوند تے تواڈیاں بیویاں و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ و اموال اقترفتموها او مال جڑے تسی کماندے ہو و تجارت تخشون کسادها او تجارت جدے نقصان تے گھاٹے تو تسی ڈردے ہو و تجارت تخشون کسادها و مساکن ترضونها او مکان تے کوٹھیاں جڑے تسی زیادہ محبت رکھ دے ہو جنہاں نال و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ، اگر تانوں انہاں ساریاں چیزاں نال اللہ تے او دے رسول نالوں بہتی محبت ہے۔ مقصد کی ہے؟ ماں باپ نال محبت کرنا جرم نہیں، بولو جرم، بہنا پراوانا محبت رکھنا جرم نہیں، اولاد نال محبت رکھنا جرم نہیں، اپنے قبیلے خاندان نال محبت رکھنا جرم نہیں، کوٹھیاں کاراں مربیاں نال محبت کرنا جرم نہیں، مالو منال تے سیم و زر نال محبت رکھنا جرم نہیں۔ اللہ سونے پھر گل کی ہے، فرمایا محبت کرو پر سب نالوں بڑھ کے محبت اللہ تے او دے رسول نال کرنی چاہیے دیئے۔ احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ قرآن تیری عظمت تو صدقے جاواں اور لاکھ وار میں قربان جاواں، آمینہ دے لال علیہ السلام دا تیسرا حق اے وے آپ نال سارے جگ نالوں بڑھ کے محبت کیتی جائے، اور میرے پیغمبر علیہ السلام دا چوتھا حق اے وے آپ دا ادب کیتا جائے، آپ دا احترام کیتا جائے۔ اور ادب تے بڑیاں دا کرنا ہر مسلمان تے فرض ہے، احترام بڑیاں دا کرنا ہر مسلمان تے واجب ہے، کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا، آپ فرماندے نے من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا، حدیث پاک دے الفاظ، من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا، آپ فرماندے نے جیڑا بڑا اپنے تو چھوٹے تے شفقت نہیں کردا، جیڑا بڑا اپنے تو چھوٹے تے رحم نہیں کردا، جیڑا چھوٹا اپنے تو بڑے دا ادب نہیں کردا، او ساڈے وچوں ہی نہیں۔ اے پیغمبر دا فرمان ہے، اے تے عام لوگاں واسطے وے۔ جدوں پاک پیغمبر علیہ السلام دی گل آ جائے، آپ دی واری آ جائے، اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر نالوں بڑھ کے ادب کائنات وچ کسے دا ہے ہی نہیں۔ ادب اسی کرنے ہیں مولویاں دا، ادب کرنے ہیں پیراں دا، ادب کرنے ہیں بزرگاں دا، ادب کرنے ہیں خطیباں دا، ادب کرنے ہیں اماماں دا، ادب کرنے ہیں بڑیاں دا، ادب کرنے ہیں چھوٹیاں دا۔ بزرگ آئے نے، پیر صاحب آئے نے، انہاں دی عزت کرو، ادب کرو، احترام کرو، پر اسلام دے دائرے دے اندر رہ کے بزرگ بیٹھے نے، توبہ توبہ توبہ، برابر نہیں بہنا، کیوں یہ دے کول بیٹھیا کرنٹ پیندا، برابر نہیں بہنا۔ بزرگ پلنگ تے بیٹھے نے، بیڈ تے بیٹھے نے، تسی پرا ہو کے ذرا کرسیاں تے بہ جاؤ۔ بزرگ کرسی تے بیٹھے نے، تسی چٹائیاں وچھا کے بہ جاؤ۔ بزرگ چٹائی تے بیٹھے نے، تسی زمین تے بہ جاؤ۔ تے جے بزرگ زمین تے بیٹھے ہون تے پھر قبراں وچ وڑ جاؤ۔ ادب کرو، ضرور کرو، پر دائرہ اسلام دے اندر رہ کے۔ اور جنہ ادب مستفاد ہے کائنات وچ کسے ہور دا ہو سکدا؟
پر کیسا عجیب دربار مصطفیٰ ہے، جتھے صدیق بیٹھے نے اوتھے ہی سلمان فارسی بیٹھے نے۔ حکیم صاحب، جتھے صدیق بیٹھے نے اوتھے ہی سلمان فارسی بیٹھے نے، تے جتھے بلال بیٹھا اوتھے ہی آمنہ دا لال بیٹھا۔ دربار مصطفیٰ دا منظر ہے، تو آنا برابر نہیں بہنا۔ حضرت صاحب دی عزت بڑی ہے، اللہ دی قسم ہے، عزت تے ادب وچ کوئی فرق نہیں اسی پاندے، ضرور ادب کرو، پر میرے پاک پیغمبر نالوں بڑھ کے ادب کائنات وچ کسے انسان دا ہے ہی نہیں۔ جتھے بلال بیٹھا اوتھے ساری کائنات دا تاجدار آمنہ دا لال بیٹھا ہے۔ ادب تے کرنا ہے پر مصطفیٰ نالو بڑھ کے نہیں، پیار تے کرنا ہے پر آمنہ دے لال نالو بڑھ کے نہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ادب کرنا اے بھی ہر امت دے انسان تے فرض ہے۔ ہر امتی تے نبی دا حق اے وے کہ نبی دا ادب کیتا جائے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا، رب دا قرآن پابند کر رہا۔ اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔ اللہ دے قرآن نے اہل اسلام نو نبی دا ادب کرن دا پابند بنا دیتا ہے، اور میں قربان جاواں میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہو رہا۔ آقا مکہ معظمہ تو ہجرت فرما کے آمنہ دے لال مدینہ طیبہ تشریف لے آ چکے نے۔ آپ اپنی مجلساں دے اندر صحابہ دی تربیت تے رہنمائی فرماندے نے۔ انہاں مجلساں دے اندر یہودی بھی آ کے بیٹھ جاندے نے، اور اے او بدبخت قوم ہے کہ جڑے ابتدا تو لے کے اسلام دے بھی دشمن نے تے صاحب اسلام دے بھی دشمن نے۔ او عظیم لوگ، او عظیم پیغمبر دے پروانے کہ جنہ دا اینا ظالماں نے مذاق اڑایا، او عظیم ہستیاں دا مذاق اینا بدبختاں نے اڑایا۔ پہلے دن تو اسلام دے مخالف تے ویری نے میرے پاک پیغمبر دیاں مجلساں دے اندر آوندے۔ صحابہ دا طریقہ کار اے سی، آقا دی گفتگو سن دے، کسے ویلے کو گل ذہن چ نہیں آندی، سمجھ نہیں آندی، ویسے تے حضور علیہ السلام دے بارے صحابہ دے نے، بلکہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے حضور گفتگو فرماندے، آپ واز کر دے تے ایڈے آسن انداز نال کوئی لکھنا چاہتا تے لکھ لیندا، کوئی یاد کرنا چاہتا تے یاد کر لیندا۔ آپ ایک ایک حرف بکھرا بکھرا بیان فرماندے، اس انداز نہ آپ گفتگو فرماندے۔ پھر بھی کوئی گل کسی لے رہ جاندی ہے تے صحابہ عرض کر دے، اے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رائنا ساڈی رعایت فرمانا کی معنی؟ آقا ذرا دوبارہ ارشاد فرمایا جے، ذرا دوبارہ رپیٹ کرے آجے، آقا ایک بار اور سمجھایا جے۔ میرے آقا نو صحابہ عرض کر دے رائنا، آقا ذرا رعایت فرمانا، دوبارہ ارشاد فرمانا۔ انہاں بے ایمانہ یہودیاں نو اس گل دے وچوں ایک موقع مل گیا، انہاں نے اپنے رنگ ٹنگ نال میرے پاک پیغمبر علیہ السلام دی بے ادبی کرن دی کوشش کیتی ہے۔ انہاں نے انہاں لفظاں نو ذرا لمبیاں کر کے کھچ کے پڑھن لگ پے۔ صحابہ تے آندے سن رائنا، اے کہن
لگ پہ رائینا ایدہ معنی بندہ بکریاں دا چروایا یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دا مزاق اڑان دے اکھاں اکھاں وچ اشارے کر دینے عرشاں تو آواز ہوندی ہے یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا سونیا اپنے صحابہ نو پابند کر دیو اج دے بعد رائنا کہہ کے توانو نہ بولا اے عرشاں والے ربا اے بڑے جچے تلے انداز دے الفاظ نے بڑے پیارے الفاظ نے فرمایا کوئی شک نہیں اے دے اندر پر انہاں لفظاں نو یہودیاں بے ایماناں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی گستاخی کرن وچ استعمال کیتا تے جدے وچوں میرے نبی دی گستاخی ہوئے میں رب نو او گل وارا کھاندی رب نو وارا نہیں کھاندی لا تقولوا رائنا وقولوا انظرنا اج دے بعد رائنا دی بجائے انظرنا کہنا واسمعوا وللکافرین عذاب علیم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے واقعتاً ادب تے احترام دیا اللہ دی قسم مثالاں قائم کر دیتی نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون اے میرے پاک پیغمبر علیہ السلام جی اعلان فرما دیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی خبردار او لوگو میرے آواز نالو اپنی آواز اچھی نہ کرے آدھے یہ تے ساڈا حوصلہ مولویاں دا حوصلہ ہے نا اے بھی آندا نبی کولی نے تے سپیکر لا کے کھپ بھی آپ ہی پائی جاندا یہ تے ساڈا حوصلہ اللہ سمجھن دی توفیق عطا فرما اے بھی آندا کہ آقا ایتھے تشریف فرمانے تے بازاں بھی آپ ہی کری جاندا اے بھی آندا کہ آقا ایتھے تشریف فرمانے تے جمعے بھی آپ ہی پڑھائی جاندا اے بھی آندا اللہ دے نبی ایتھے تشریف فرمانے تے جماعتاں بھی آپ ہی کروائی جاندا تے قرآن کی آندا لا ترفعوا جے نبی کول ہوئے تے پھر مولوی نو واز کرن دی لوڑ جے واز کردا تے پھر نبی دا گستاخ بندا ہے تے جے گستاخ بنے تے پھر دائرہ اسلام چو خارج ہوندا مسلک اہل حدیث ہے ہر جگہ تے حاضر ناظر ذات نبی دی نہیں اپنے علم نال ہر جگہ تے حاضر ناظر صرف عرش والا خدا ہے اللہ فرماندے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی میرے پاک پیغمبر تے قرآن نازل ہو ایک صحابی نے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ آواز انہاں دی قدرتی طور تے ذرا بلند سی طبیعتاں علیہ نکل دی ساری نہیں نکل دا ایسے صحابی نے حضرت ثابت دی آواز قدرتی طور تے ذرا پاری سی اور بلند آواز سی آمینہ دے لال علیہ السلام تے قرآن آیا نا اے اپنے گھر تشریف لے جاندے نے تے اپنے گھر دا دروازہ بند کر لیا میرے پاک پیغمبر علیہ السلام نماز پڑھی صحابہ نو پوچھیا صحابیو ثابت بن قیس نظر نہیں آ رہا ہے او حضور نے بل دسیا طریقہ دسیا نبی نو اپنے مقتدیاں دا دھیان ہوندا سی اللہ کرے سانو بھی دھیان ہو جائے ہن ایتھے تے مولوی صاحب جمعہ پڑھان آ جان تے 7 بسم اللہ نہ آن تے 10 بسم اللہ ٹھیک ہے نہیں آئے تے اللہ دے سپرد تے مقتدی آ گیا مسیدے تے ٹھیک ہے نہیں آیا تے ٹھیک ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے
ثابت نہیں نظر آ رہا ہے؟ پتہ کروایا، اللہ دے پاک پیغمبر جی ہوتے پریشان نے، اپنے گھر دا دروازہ ہی بند کر کے بیٹھے نے، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لا گئے نے، آپ فرماندے نے ثابت خیر تے ہے وے میں عرض کر دینے سونیا میں تے تباہ ہو گیا، میں تے برباد ہو گیا، آقا سونیا میرے تے عمال سارے ضائع ہو گیا۔ قرآن کہہ رہا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، نبی نالو اچھی نہ بولیا جے ورنہ تواڈے عمال تباہ کر دیتے جان گے۔ اللہ دے نبی جی جان دیو نا میری آواز تے قدرتی طور تے بلند ہے، میرے عمال تباہ ہو گئے، میں تے جہنمی ہو گیا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے تبسم فرمایا، آپ فرما دینے ثابت تو آنا میں جہنمی ہو گیا تے میں محمد تینو جنت دیاں ضمانتاں دے رہا ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں درود و سلام دیاں بارشاں نازل فرمانا، کیونکہ اللہ دا قرآن اعلان فرما رہا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ نبی دا ادب تے نبی دا احترام کرن دا صحابہ نے حق ادا کر دیتا۔ انج حدیبیہ دے میدان دے اندر، حدیبیہ دے مقام تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا جمگٹا، آپ دے جانثار تے تابعدار نے، مکے دے سفیر آ رہے نے، مکے دے قاصد میرے پاک پیغمبر دی طرف آ رہے نے، اپنے اپنے تاثرات جا کے مکے والے انو سنا رہے نے، وہی اپنے رنگ ٹنگ تے اپنے انداز نہ جا کے بیان کردا۔ ایک آیا مکے والے پوچھ دینے او اے تے دس محمد دے فوجیاں نو ویکھ کے آیا صلی اللہ علیہ وسلم، او دے وفاداراں تے جانثاراں نو ویکھ کے آیا، والا انہاں دا ماحول تے دس انہاں دا طریقہ کی ہے تے جیڑا نقشہ انہیں جا کے مکے والیاں دے سامنے پیش کیتا، آندا کہے عروہ ثقفی قریشاں نو جا کے، کہے عروہ ثقفی قریشاں نو جا کے، میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا، پر زمانے چ انج دی مثالی نہیں ملدی، زمانے چ انج دی مثالی نہیں ملدی، جی میں محمد دے یاران ڈٹھا۔ اوے عروہ کی گل ہے کہ آتے چنگا بھلا سے آیا تے اونا دیاں تعریفاں کری جانا، آیا تے اونا دے گیت گائی جانا، آیا تے اونا دے گن گائی جانا۔ او خیر تے ہے وے تیرے تے بھی تے نہیں کدے اونا دا دم شم چل گیا؟ اوے عروہ ہویا کیا؟ آندا کی دساں میں اوتھے منظر ہی بڑا عجیب تکیا، وضو قطرے گردے او پج پج کے پکڑن، وضو قطرے گردے او پج پج کے پکڑن، محبت نال نظارہ نہیں دکھا۔ میرے بھائی میرے برادر، نبی دے صحابہ نے ادب تے احترام دیاں مثالاں قائم کر دیتیاں نے، کیونکہ اللہ دا قرآن اعلان فرما رہا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ نبی
نبی دا امت دے ذمے حق اے وے کہ نبی نال ایمان لے آندا جائے، نبی دی اطاعت کیتی جائے، نبی نال سب تو بڑھ کے محبت کیتی جائے، اور ساری کائنات نالوں بڑھ کے آمنہ دے لال دا ادب احترام کیتا جائے۔ اللہ مینوں تے تانوں نبی دا ادب احترام کرن دی توفیق نصیب فرمائے، اور قرآن و سنت دے یہ تے ساڈا حوصلہ مولویاں دا حوصلہ نا، اے بھی آندا نبی کول ہی نے تے سپیکر لا کے کھپ بھی آپے ہی پائی جاندا، یہ تے ساڈا حوصلہ۔ اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ اے بھی آندا کہ آقا ایتھے تشریف فرمانے تے بازاں بھی آپے ہی کری جاندا، اے بھی آندا کہ آقا ایتھے تشریف فرمانے تے جمعے بھی آپے ہی پڑھائی جاندا، اے بھی آندا اللہ تے نبی ایتھے تشریف فرمانے تے جماعتاں بھی آپے ہی کروائی جاندا، تے قرآن کی آندا لا ترفعوا، جے نبی کول ہوئے تے پھر مولوی نو واز کرن دی لوڑ، جے واز کردا تے پھر نبی دا گستاخ بندا ہے، تے جے گستاخ بنے تے پھر دائرہ اسلام چو خارج ہوندا۔ مسلک اہل حدیث ہے ہر جگہ تے حاضر ناظر ذات نبی دی نہیں، اپنے علم نال ہر جگہ تے حاضر ناظر صرف عرش والا خدا ہے۔ اللہ فرماندے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے پاک پیغمبر تے قرآن نازل ہو۔ ایک صحابی نے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ، آواز انہاں دی قدرتی طور تے ذرا بلند سی، طبیعتاں علیہ نکل دی، شاہ ہی نہیں نکلدا، اے صحابی نے حضرت ثابت دی آواز قدرتی طور تے ذرا بھاری